جڑی ماں تے ابو دے سامنے اونچا بول رہے ہو تینوں نہیں پتا تیری امی تے تیرے ابو تینوں کیویں پالے او سعودی عرب دی گرمی وچ او 14ویں منزل تے جڑا تیرا ابو دہاڑی لگاندا ہے نا بابے جی نے ساری جوانی تیرے پیچھے روک دیتی اور بابا 14ویں منزل تے جا کے گرمی عرب دی وچ دوپہر ویلے گرمی تے دہاڑی اس واسطے لگاندا ہے کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا میرا پتر اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے تو پتر جدو افسر بندا تے بڑا ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئی کیتا کی تے باپ دا کلیجہ پھٹ جاندا تے انہوں ہارٹ اٹیک ہو جاندا مویا ماوا والے رو رو آپ چھپے کر جانے کون دے والی نے فرمایا صاحب آؤ آج میں نو پوچھو میرا کی دل کردہ ہے عرض کی جی سونے دس کی جانے فرمایا میں محمد جی کر دے میں تھی شادی نماز پڑھتا ہوں او حجرے سے میری ماں آمینہ بیٹھی ہوئے میری امی بھی آواز آوے بے میرے پتر محمد میری کل سن جا فرمایا میرا جی کر دے کدے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی کل سن کے زمین تے بیٹھی ہو سردی دا موسم بارش بھی ہے تسی دنیا دیا ساریاں آسائشاں چھوڑ کے آئیو نیند قربان کر کے آئیو نرم تے گرم بستر بھی چھوڑ کے آئیو اپنے والدین ماں باپ بہن بھائی بیوی بچے کاروبار دکان مکان جائیداد فیس بک واٹس ایپ ٹک ٹاک یوٹیوب فلم ڈرامے گانے دنیا دی ہر چیز چھوڑ کے پیٹرول دا خرچہ کر کے سفر دیاں صحبتاں برداشت کر کے ٹھنڈی زمین تے ساری رات بیٹھے رہی ہو منو تو یہ سمجھ آئیے کہ یقینی طور تے تو انہوں پتہ چل گیا اصلے کہ او سکون جڑا تساں ایتھے لینا آئیو تو انہوں نے ساریاں چیزاں چ نہیں لبیا جڑا تسی ذکر مصطفیٰ وچ لیون واسطے آئے میں اکثر کہنا کہ گھر چ ضدی بچہ ہوگے نا تے بچہ اس ماں نو تنگ کرے تے ماں لے آ کے کہندی حضرت صاحب پیر صاحب قاری صاحب علامہ صاحب قاسی صاحب انہوں دم کر دیو یا خود تویز دے دیو یہ بڑی ضد کردا ہے نہ یہ ساؤنڈ ہے تے نہ یہ ساؤنڈ دیندا ہے تو گھر چ ضدی بچہ ہوے تے نہ او ساؤنڈ ہے تے نہ ساؤنڈ دیندا ہے صوفیاء فرماندے نے عشق ضدی بچے ورگا ہوندا ہے کہ آجے نہ تے نہ یہ ساؤنڈ ہے تے نہ یہ ساؤنڈ دیندا ہے تو یقینی طور تے عشق رسول ہے جنہیں تو سارے نو تھے رات 3 بجے تک بٹھا کے رکھے آئی عمرے دے ٹکٹ تو ساتھ نے تے یقیناً ساتھی جاون گے مگر محبوب بڑا لاجواب ہے وہ کسی نو بلا کے دے جاندے نے کسی نو آ کے دے جاندے نے کسی نو حاضری دیندے نے کسی نو حضوری عطا کر جاندے ہیں تو حاضری اتھے جا کے ہوندی ہے حضوری اتھے بیٹھے ہی ہو جاندی ہے تو بٹی صاحب نے تو آڑے واسطے حاضری دا بھی انتظام کیتا ہے تے حضوری دا بھی انتظام کیتا ہے کہ اتھے حاضری واسطے ٹکٹ دیتے جاون گے تے حضوری واسطے نبی پاک دی محفل سجا لی گئی حضرت بھی انشاءاللہ لنگر بھی چلو ماشاءاللہ لنگر بھی کھلاون گے عمرے دے ٹکٹ بھی تے لنگر ہی ہے لگی وہ بھی ماشاءاللہ لنگر ڈبل لنگر ہے واسطے تو انشاءاللہ 3 رمضان شریف نو میں جس طرح ہر سال حاضر ہونا انشاءاللہ 3 رمضان شریف نو انہ دی محفل تے بھی حاضر ہوما گے اللہ گلیالہ روتے علامہ سفیان آسی صاحب دی جتنے ٹیم میرے ارد گرد نوجوان بیٹھے نے رانا عمیر صاحب اللہ تعالیٰ تو ان خوش بخت رکھے نوی صاحب بھی ماشاءاللہ جی نوی صاحب اور انہ دے جتنے بھی احباب حافظی کے بلا پورا سال نوجوان میرے نال محبتہ دے اظہار کر دیں اللہ تبارک و تعالیٰ قبول فرمائے رات بھی فجر دی اذان ہو رہی سی جدو میں ناروال تقریر کر رہا سا تو 25 عمرے دے ٹکٹ سان رات بھی میں کل 3 تقریرہ کیتیاں ان بھی تقریباً 11 بجے میں پہلی لاہور تقریر کی تھی جشن مصطفیٰ وچ بہت بڑا پروگرام لاہور دا تو اتھو کر کے پھر 2 بجے میں قصور پہنچیا بابا بلے شاہ رحمت اللہ علیہ دی محدث قصوری رحمت اللہ علیہ دی اس مبارک تھی اتھو تقریر کر کے ہوں میں تھوڑی خدمت حاضر ہو گیا تو میری واری روزانہ فجر ویلے آندی ہے ہر ایک دی تمنا ہوندی آسی صاحب نو سارے تو بعد وچ رکھو میرے واسطے خوش بختی بھی ہے دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے
تو سخیاں دی مہربانی ہے قبول فرما لیں. اسٹیج تے جتنے جید علماء کرام صوفیاء بزرگ اور ناطقاں اور معززین تشریف فرمانے میں تمام دا شکر گزار ہاں کہ رات گے تک تشریف فرمانے. مینوں بٹی صاحب کہہ رہے ہیں کہ سانو اج ماں تے باپ دی شان سناؤ. تو آج میرا دل کردا ہے کہ تسی پنجابی کہاں میرے ہاتھ لاتی ہو زیادہ سارے بندے تو میرا دل کردا ہے اس محفل تو خالی نہ جاؤ. میں کچھ نہ کچھ تانوں عظمت والدین دے حوالے میں دے کے بھیجا تاکہ اس محفل تے یہ بھی سانوں منفرد ایک فائدہ ہو جائے کہ اگر اللہ نہ کرے کوئی والدین دا گستاخ بیٹھا ہے تو اس محفل چوں وہ اج ایسا سبق لے کے جاوے وہ گھر جا کے ماں دے قدم پھڑ کے یا ابو دے قدم پھڑ کے معافی مانگ لوے تو سارے دا یقین کرو محفل تے آنا قبول ہو جائے تے مل پہ جائے. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اس آیت مبارکہ سے اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا میں تہاڈا پالن ہار میں تہاڈا رب. تو سانو کے بعد حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کریا جے اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کام کرنا ہے. فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو. پڑھی لکھیا باپ تشریف فرماؤ انسان اپنی ماں تے اپنے باپ تے احسان کس طرح کر سکتے ہیں. تسی کام تو آکے شام نو اپنی ماں دے قدم دباؤ ابو دے قدم دباؤ تے کی اکھو کہ امی جی اے میں تہاڈے تے احسان کر رہے ہیں. اپنی امی یا ابو دا علاج کرا کے کو بچہ کہے کہ امی میں تہاڈا علاج کرائے لہذا میں تہاڈے تے احسان کیتا ہے. تو کیا یہ پتر دا اپنے ماں باپ تے احسان ہے؟ ہرگز نہیں. اور کیا انسان اپنے ماں باپ تے احسان کر سکتے؟ ایک نوجوان اپنے کندھیاں تے کمائی وڈیری نو بٹھا کے کعبے دا طواف کروا رہا تے اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرا طواف کعبہ کر رہے ہیں یہ نبی پاک دے صحابی نے حضرت عبداللہ بن عباس اس امت دے سب تو بڑے عالم حبر الامہ ترجمان القرآن قرآن مجید دے پہلے مفسر. اس نوجوان نو خیال آیا کہ ہووے نہ تے اللہ دے نبی دے صحابی نے تے میں نہ کل مسئلہ نہ پوچھ لواں. انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا اے میری ماں ہے. میرا گھر مکے تو 6 میل دور ہے. اج میں گھر آیا تے امی نے فرمایا بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کراں تے کعبے دی زیارت کر کے آواں. حضور میں اپنی ماں نو کندھے تے بٹھا کے تے عرب دے گرم پتھراں تے پہاڑاں تے چل کے آیا. 6 میل انہاں گرم پتھراں تے چل کے آیا جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھا جاوے تے او کباب بن جاوے. میں 6 میل اپنی ماں نو کندھے تے اٹھا کے تے کعبے دا طواف بھی کندھے تے بٹھا کے کرا رہا تے حضور مسئلہ دسیا جے اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا. حضرت عبداللہ بن عباس نے فرمایا کہ بیٹا تو کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی جی حضور میں اپنی ماں دے سارے حق دی گل کر رہے ہیں سارے حقوق دی گل کر رہے ہیں. اج میں مارتے سارے احسانہ دے بدلے نہیں دے دیتے. آپ نے فرمایا سن پھر میرا فتویٰ. فرمایا تینو جنم دے میں لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سنا انہاں چو ایک جھٹکے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا تیری ماں نے جڑا بچپن چ تینو دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. تو انسان کتنی بھی ماں باپ کی خدمت کر لوے انسان تے انہاں دے ایک احسان دا بدلہ نہیں دے سکدا. پھر قرآن وچ اللہ کیوں فرما رہا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو. او کیڑا احسان ہے جڑا انسان اپنے ماں باپ تے کر سکدے؟ قرآن مجید میں اللہ رب العزت نے اصول بنا دیتا. فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. عربی دے اندر کہتے ہیں الانسان عبد الاحسان. انسان احسان دا غلام ہوتا ہے. کوئی کتھے تے احسان کرے نا اے ہوئے بندے دا پتر تے نسلہ نو دس کے جاندہ کہ اوس بندے دا میرے تے احسان سی.
انسان احسان دا غلام ہوتا ہے۔ اللہ فرماندا کہ جتنے تیرے ماں باپ تے تیرے تے احسان نے نا، اللہ رسول تو بعد ہور کسے دے احسان تیرے تے نہیں۔ اللہ فرماندا جڑے بچپن تو لے کے تیری جوانی تائیں تیری ماں تے باپ نے تیرے تے احسان کیتے نا، ان احساناں دے بدلے چ ہن انہاں تے احسان کر۔ پتہ چلیا کہ اولاد کتنی بھی خدمت کرے، اولاد دا ماں باپ تے کوئی احسان نہیں، کیونکہ اولاد اج ماں باپ دے احسان دے بدلے پہ ادا کر دیئے۔ ساری زندگی خدمت کرے تے اولاد اپنے ماپیاں دے ایک احسان دا بدلہ بھی ادا نہیں کر سکتی۔ ہن آؤ میں تانوں قرآن سناواں کہ قرآن مجید چ اللہ کتھے کتھے والدین دا کیویں کیویں ذکر فرما رہے ہیں۔ پڑھیے قرآن بھائی، مینوں پتہ رات دے 3:30 بجے انیاں تقریراں سن کے بندہ سبحان اللہ کہن جو کریندا ہی نہیں۔ میں انہوں انہاں دسیا کہ لنگر ہے، مینوں پوچھنا نہیں پیا تو انہاں کہ لنگر ہے تے جے ہوندے ایتھے عبداللہ قادری صاحب تو نہ باقاعدہ اعلان کرنا سی تے نقیبہ مانگو کرنا سی، انہاں کہنا سی حضرات ضروری اعلان سنیے لنگر ہے۔ تے میں خطیب بندہ مینوں سادہ سادہ پتہ لگ گیا لنگر ہے تے اجے بھی سبحان اللہ نہیں تو سکیا نہیں، میں کہ لنگر ہے جدا کھائیے اودا گائیے، جدی امی دس کے بھیجا تو تے پلیائی کملی والے تے لنگر تے میں سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اجنے جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی پھڑ کے چکے اچھا جا انہی اچھی سبحان اللہ بولو مدینے آواز جاؤ۔ گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا تے آکھی راتی نبی پاک دا ملاسی میں سبحان اللہ کہہ رہا۔ کوئی زور نہیں تو سا لگائے، زور بھی لگاؤ تے ہاتھ اپنا بھی تے نال دے بھی چوک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ سبحان اللہ۔ اسٹیج والے میں سنیا شام دا نہیں بولے، ذرا بولو بھائی سبحان اللہ سارے۔ پٹی صاحب نے اسٹیج اس واسطے اونچا بنایا سی کہ جڑے معزز اونچے ہو کے بیٹھے نا او اونچی سبحان اللہ بھی آکھن۔ محبوب سارے دا سانجا یہ جنہاں دا میں ذکر کرنا اونچا بولو سارے سبحان اللہ۔ کر رہا تھا تو میں آکھے بھائی جنہیں جنت چ جانا ہاتھ کھڑے کر لو، سارے کھڑے کر لے۔ اور میرے سامنے ایک نوجوان تو نے ہاتھی نہ کھڑے کیتے، میں کہ تو جنت چ نہیں جانا؟ وہ کہنے لگا آسی صاحب امی نے آکھے سے پتر مافا تو سیدھا گھر ہی آویں۔ وہ کئی ویلی ایسے دکھ بھی ہاتھ نہیں کھڑے کر دے، میں کہ تیرے فوت ہی نہ ہو جاواں۔ میں نے 24 سال ہو کے خطابت کر دیا، میں ہند سے دنیا ساری پھر کے بیکھ لی، ہاتھ چوکے سبحان اللہ کہنا بندہ نہیں جے مجھے تک وردہ بیکھیا۔ ودی نو ستہ ہی خیرہ ہوں دیا، ہو رچا بولو سبحان اللہ۔ میری تقریر ہے جو سبحان اللہ انہیں کہنی ہے جڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلانا ہے، ہونے بانڈ ہو جانی ہے، اچھا بولو سارے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قرآن مجید دیا میں 4 آیتیں پڑھیاں، انہاں 4 آیتاں میں رب نے اپنے ذکر دے فوراً بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ فرماتا اپنی ماں تے باپ تے احسان کر۔ اللہ نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اور فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، اللہ فرماتا میں بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کرے آجے، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے اپنی ماں تے باپ تے احسان کرے ہو۔ پتہ صرف ساڑے نالی نہیں، اللہ بنی اسرائیل کو بھی وعدہ لیا کہ عبادت اللہ دی کرنی، تے عبادت دے فوراً بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ شیخ پورا والیو آج میں تو 3 گلہ سنانیاں، ایک پچھلی امتان دی، ایک حضور دی امی دی، ایک امت مصطفیٰ دے ولیاں دی ماں دی۔ اے دے ویچی میں ساری تقریر دا میں انشاءاللہ خلاصہ عرض کر دینا ہے۔ آؤ ایک گل اونا دی سنیے جنہا پچھلیاں قوماں چا ماں دی خدمت کی تھی۔
اللہ دے نبی حضرت موسیٰ کلیم ملک انطاکیہ تو ملک شام ہجرت فرما رہے اچانک پہاڑ میں جا کے نا تے اللہ دے نبی موسیٰ کلیم نو تھکاوٹ ہو گئی عرض کی تھی یا اللہ تیرا نبی یہاں تھک گیا کو سواری عطا فرما اللہ نے فرمایا پہاڑی دے پیچھے چلے جاؤ تے میرا ایک ولی بیٹھا ہے ان دے کل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ پہاڑی دے پیچھے گئے تھے اتھے کہ بابا بیٹھا اکھیاں باندھتے تسبیح پہ پڑھے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اسا دنیا دارا ویکھنا وے اکھ کھول کے ویکھنے اللہ والے ویکھنا وے اکھ بند کر کے ویکھنے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اور بابا اکھیاں بند کر کے رب نے لو لگائی بیٹھا اللہ دے نبی موسیٰ کلیم قریب گئے فرماتے ہیں السلام علیکم بابے نگاہ اٹھا کے موسیٰ دے چہرے بل بیکھا تے کہندا موسیٰ علیکم السلام اللہ دے نبی حضور بیجو آپ فرماتے ہیں اتنا کہہ کے بابا پھر اکھیاں بند تے تسبیح پہ پڑھ دے تے میں نے خیال آیا میں بابے نو ملیا پہلی بار ہاں اتھو گزریا پہلی بار ہاں انہوں میرا نام کنے دسیا ہے تے بابا کھول کے اکھ کہنے لگا نبی اللہ جڑا رب تہانوں میرے کل بھیج سکتا مینوں تہاڈا نام نہیں دس سکتا اتنا کہہ کے بابا پھر تسبیح پڑھن لگ پیا تے اللہ دے نبی موسیٰ فرماندے نے میں دائیں بائیں لیندا چڑھدا دکھن پاڑ مشرق و مغرب شمالن جنوبن ویکھیا ایتھے پنڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کتھوں لے آ کے دے گا تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ کوئی نہیں تو انو تے سواری چاہیے نا اتنا کہہ کے پھر اکھیاں باندھتے بابا تسبیح پڑھن لگ پیا تے اللہ دے نبی موسیٰ فرماتے ہیں مینوں خیال آیا میں جو سوچنا انہوں کی میں پتہ چل رہی ہے یہ میرے دل چھاتیاں مار رہے ہیں تائیوں میرے نبی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دے ہو رب دے نور نال ویکھدا ہے اور میرا دل کردا میں دا ترجمہ پیر باہو کل کروا کے دے تے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ ہاتھ چوکے بولو گے میں نے تسلی ہوئے گی میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرے چ بیٹھا میں نے بیلی بٹی صاحب کہنے چ کہہ رہے تھا ناسی صاحب انج دی تقریر کرے ہو بندے دی تھکاوٹ اتر جائے تسی انج دی سبحان اللہ آکھو میری تھکاوٹ اتر جائے میں تو انہوں مدینے چھڑ کے ہونا جنہیں میرے نال چلنا اچھا بولے سبحان اللہ یا اللہ جڑا ایس تو اچھا بولے آج عمرے دا ایک ٹکٹ تے لے کے جاوے ہون جڑا ایس تو اچھا بولے رمضان شریف ہے جو پورا ٹبر عمرہ کر کے آوے یا اللہ جڑا ایس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے اج رات سویں خواب چ کملی والا ہی آ جاوے سبحان اللہ تیرا کی جاندا جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے سبحان اللہ آر باندے سلطان نے فرمایا دل دریا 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 دل دریا اس مندر رونوں گے کون دلا دیا جانے وہ بھی چاہی بیڑے تے بھی چاہی جیڑے بھی چاہی بنا جے مہانے وہ 14 طبقے دلے لتر کبن طبقن آلن طبق 14 طبق دلے در رب تبو واغن تانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمض بچانے اللہ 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 اللہ
اللہ اللہ جم جم جیوے مرشد باہو تے دل دی رمد پچھانے ایک گل سنا دے ماں کسے نو دسیا جنا صوفیاء فرماتے نے آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے نا اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا تے ادھروں ہی ویکھی ہے اس واسطے اللہ والے انج کر کے اکھ جھکاندے نے تے جھاتی ادھر مار لیندے او لوہے محفوظ تے جھاتیاں مار لیندے او کیوں ادھر کھڑکی ول ویکھ دے او بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے اللہ دے نبی موسیٰ کلیم نو کہندہ حضور سواری آ جائے فرمایا آ جائے علامہ صفوری فرماتے نے بابے نے آسمان بل وکھیا تے کہ بدل دا ٹکڑا فضا چھوڑدا جا رہا اس بابے نے اس بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین سے آ جا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں بیٹھ کے حیران رہ گیا پتھر دا ٹکڑا زمین سے آ کے گھوڑے دی شکل اختیار کر گیا تے بابا کہنے لگا لجپالا میں جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ فرماتے نے کہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبی تو ولی آسمان تے بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینی دس کنیاں کو عبادت کر بیٹھا ہے کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے کنیاں کو رات جان کی اللہ نو راضی کر لے آئی بابے دی چیخاں نکل گئیاں کہنے لگا نبی اللہ نہ میرے جگراتیاں دا کمال ہے نہ میری تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے فرمایا بابا شانہ کتھوں لیانی عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال ماں دی خدمت کردہ رہا عرض کیتی سونیا جڑے بلے ماں گیا خری ویلا آیا میری اماں نے آگیا میں پتر ہویا جاؤ تے جاندی وار ماں دے سینے لگ جاؤ میرا بنا دو گلہ کرنیاں عرض کیتی سونیا میں ماں دے سینے پہ لے گیا میری اماں نے عرض کیتی نیلی چند والیا میں دل چلی اپنے پتر دے بڑا راضی چلی 20 سال میرا پتر میری خدمت کردہ رہا میں ربا جاندی والی دعا دے چلی میرے بعد کسے ماں والیاں دعا میں دنیا نہ کوئی دعا کر چلی جی میں 20 سال میرے مندہ رہا ہے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ میریاں ماندہ رہے تو ایدیاں ماندہ رہے اس کی تی سونیا میں جے ماں دے سینے تے لٹیا ماں دعا کی تھی تے ماں دی روح پرواز کر گئی اوے ماما والے ہو وہ دعا کریا کرو دعا مرنا سارے پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھو سکولو جی دی ماں ٹور گئی عید آوے گی تے ویکھو عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندہ ہوئے گا تے جنہ دیاں ماما ٹور گئی ہیں انہاں عید پر کے گھر نہیں جانا انہاں عید گاہ تو سیدھا قبرستان جانا تے لوگ عید دی خوشی منا دیا ہونا تو انہاں ماما دیاں قبرہ تے بیٹھ کے رون دیا ہونا انہاں نو عید بھی عید نہیں لگنی جنہ دی ماں ٹور جاندی جنہ دے باپ ٹور جاندی انہاں نو شبرات عید بھی عید نہیں لگنی جنہ دے ٹور جاندی عارف گھڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما والے ماما والے گودی لیتے مل گئے کل خزانہ اے ماما باجے محمد بساؤ
سارا جگ ویرانا اے ماواں باج محمد بخشاؤ اے سارا جگ ویرانا ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے چ آ گئے سارا دن کعبے ول ویکھ کے روندے رہے شام دا ویلا چاچا امیر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگی پئی فرماتے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی کعبے کھلوں گزری سا محمد نکلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندے کہن لگی سنیا ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جہل دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سنیا چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا راوی لکھ دا میرے نبی چاچے دے بادو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا کوئی باپ زندہ جاؤں لوگی ابیوں سمجھ کے نہ مار دے آج کدے میری دمائیاں مینا زندہ دی انج نکران جی کلیاں بیٹھ نہ روندہ اپنی ماں دی گودی چروں لیندہ پر آج میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں میاں صاحب فرما دینے باپ مرے سر ننگا ہووے خیر مرن کد خالی ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی باج محمد بخشاؤ کون کرے رکھوالی باج محمد بخشا کون کرے رکھوالی میرے کو چند دن پہلے نا کہ بڑے بڑے رہے جو بابا جی بیٹھے عبداللہ قادری صاحب علامہ سفیان صاحب بھٹی صاحب میری عادت ہے میں بزرگا کو تجربات سکھتا رہنا زندگی دے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری بابا جی میں کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی پر شکر ہے رب دا پتر جوان ہوئے تھے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹر گیا تھے رب نے کوٹھیاں بھی دے دی تھی کاراں بھی دے دی تھی رب دے بڑے فضل ہو گئے میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں رب دے بڑے فضل ہو گئے دکھ بھول گئے تو غربت بھول گئی ساری ویکھیا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں اتھرو صاف کر کے کہنے لگے ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھنا تے دل کردا کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے گھر جانا تے سارے نظری ہوندے نے ماں نظری نہیں ہوندی دل کردا کدے اندر ماں ہوئے میری ملت دے نوجوانوں جدو ٹر جاندے جنے پھر حسرتاں رہ جاندی کوئی اونج بلاوے جی میں امی بلاندی سی کوئی اونج پیار کرے جی میں ابو کرو پر انہاں ورگا کوئی ہوئے تے انج بن کے پیار کرے نا میں اکثر گل سنانا میرے سیالکوٹ دی تاریخ دے تو بہت بڑے خطیب گزرے نے انہوں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات تقریر فرماتے ہیں جدو میں جلسے تے تقریر کر جانا تے لوگ میں اشتہارات میرا نام لکھ دینے اشتہار تے میرے نام دینا القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف سیالکوٹی مجددی دامت برکاتہم العالیہ فرماتے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے کدے ٹھنڈ نہیں پئی پر جدو ادھی رات ویلے گھر جاوانا
تے جوان پتر ستے ہوندے تے وڈیری جی ماں جاگدی ہوندی ہے. اے رات تقریباً 3:45 ہو گئے نے. ہن تساں گھر جانا نا تے گھر جا کے ویکھو ماں جاگدی ہوئے گی. میں عرض کیتا میں 24 سال ہو گئے خطابت کر دیا. میں ہن اج گھر جاواں گا تو یقیناً کو 7-8 بج جاواں گا. میں روزانہ جدو گھر جانا میں 24 سال ہو گئے سفر کر دیا. روزانہ پاکستان دے کسی نہ کسی خطے چ روزانہ میں سفر کر کے جدو صبح گھر جاواں کدے رات دے 2:30 بجے ہوندے نے, کدے صبح دے 10 بجے ہوندے نے, کدے رات دے 4 بجے ہوندے نے. مختلف اوقات. سردیاں رات سی, دھند بڑی سی, سردی بڑی. میں ادھر سفر کر کے آیا تے تقریباً رات 2:30 بجے دا ٹائم سی. میرے محلے چ نوجوان ہے, وہ میرا کلاس فیلو سی, وہ دا نام سی منظور. میں رات 2:30 بجے پروگرام کر کے گھر آیا تے میں گزر رہا گلی وچ تے منظور دی والدہ میرے محلے دی کمائی صاحبہ نا دروازے چ بیٹھی گلی وچ. میں رک گیا. میں پوچھا ماں جی رات 2:30 بجے بیٹھی ہو گلی وچ, خیریت ہے, کوئی ایمرجنسی تے نہیں, کوئی کام ہے تو مینوں دسو میں حاضر ہاں. او میرے محلے دی بڑی سادی جی پنڈو جمائی تے مینوں کہنے لگی حافظ جی منظور آج کام تو نہیں آیا. سارے ستے تے ماں گلی چ بیٹھی. پتر نے فیکٹری چ اوور ٹائم لگانا, انہوں گھر دسن دا یاد نہیں دینا. سارے سکھ نال ستے نے تے او ماں دا منظور نہیں آیا تے انہوں نیند نہیں آ رہی تو سردی چ گلی چ بیٹھی ہے کیونکہ منظور نہیں آیا. جیڑی ماں نو جھڑکا مار لیندے ہو نا, جڑی ماں تے ابو تے سامنے اونچا بول رہے ہو, تینوں نہیں پتا تیری امی تے تیرے ابو تینوں کیویں پالے. او سعودی عرب دی گرمی وچ او 14ویں منزل تے جڑا تیرا ابو دہاڑی لگاندا نا, او بابے جی نے ساری جوانی تیرے پیچھے روک دیتی. او بابا 14ویں منزل تے جا کے گرمی عرب دی وچ دوپہر ویلے گرمی تے دہاڑی اس واسطے لگاندا ہے کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا, او میرا پتر اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے, میرے پتر نوں کدھر گرمی نہ لگے. تے پتر جدو افسر بندا تے بڑا ہو کے پوچھدا ابو جی تساں میرے لیے کیتا کی؟ تے باپ دا کلیجہ پھٹ جاندا تے انہوں ہارٹ اٹیک ہو جاندا. تینوں نہیں پتا تیری ماں تے تیرے باپ نے تینوں کیڑے دکھاں نال پالے. تو انہاں دے ایک پسینے تے کو خون تے کو دودھ دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکتا. تو پوچھنا تو ساڈے لئی کیتا کی؟ او جھلیا انہاں تیرے پیچھے جوانی روک دیتی. مولانا یوسف سیالکوٹی فرماتے نے میں ادھی رات والے جلسہ مکا کے گھر جانا تے میرے پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی تے میں جا کے جب دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے وے یوسفہ آ گئے ہیں. نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے جلسے چ نعرے لگاندے نے تے حضور کہندے نے تے ہاتھ چومدے نے. پر گھر چ جڑی ماں ہے نا او پنڈو بھی ہے, سادی بھی ہے تے ان پڑھ بھی ہے, انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا, انہوں یوسف کہنا بھی نہیں ہوتا. خورے کیڑے پیار نہ کہندی ہے جوسبا وے آگے ہیں. فرماتے سن جوسبا کہندی ہے کلیجہ ہی ٹھنڈ پا دیندی ہے. تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب چودھری صاحب ملک صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے, پر وہ جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے کہ ماں ٹر گئی نا تے رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا تے آکھیں گا کوئی میری ماں ورگا بلاؤ جویں میری امی منو بلاندی سی. اے ٹر جاواں تے پھر ہسرتا رہ جاندیاں انہاں ورگا کوئی نہیں جو بلاندا. کونین دے والی نے کدے عشاء دی نماز پڑھائی تے میرے نبی انج روئے کہ صحابہ دی چیخاں نکل گئی. عرض کیتی کملی والے جے کسے دکھ دیتے تے سانو دس محبوبہ سی پتر تیری کنڈلاں تو وار دئیے تو کیوں روے سونیا سونے کنے دکھ دیتا جے. میرے آقا فرمایا میں نے کوئی دکھ نہیں, میں نے کوئی غم نہیں, میں نے کسے نہیں ستایا. عرض کی تھی سونے روندے کیوں؟ فرمایا میں نے میری ماں پہ یاد ہوندی, میں نے میری ماں دی یاد آ رہی. ماما والے ماما دے کھلے سے فریاد لے جاندے آئے, پر مویا ماما والے رو رو آپ چھپ کر جان دے.
والی نے فرمایا صاحب اج مینوں پوچھو میرا کی دل کردا ہے عرض کیتی سونیا دس کی چاہنا ہے فرمایا میں محمد دی کردے میں ایتھے عشاء دی نماز پڑھدا آواں او حجرے تے میری ماں آمنہ بیٹھی ہوے میری امی دی آواز آوے تے میرا پتر محمد میری گل سن جا فرمایا میرا جی کردا ہے کدے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڈ کے ماں دی گل سن کے فرمایا میرا دل کردا میری ماں دی آواز تینوں تے ماں بلاوے تو بول دے ماں بلاوے تے پتر پتہ کی کہندے نے ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے نا کتھوں آئے تے آج دے پترے جو گھوری پا کے باپ پر بیخ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ رہے نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ ہوئے آج ماما رون دیاں تے باپ کو لا دے میں تو ہاڑی گل نہیں کر رہا میں انہاں دی کر رہا جنہ دیا ماما رون دیاں میرے کو لاکی کر دیا آسی صاحب کوئی تویز لکھ دیو کو وظیفہ دے دو میرا پتر میں نو بلاندہ نہیں اس ماں دے دکھ کون سمجھے تھی دا پتر انہوں بلاندہ ہی نہیں تیری ماں بلاوے تو بولدا نہیں جس نبی دا تو کلمہ پڑھے اس نبی فرما کہتے محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گال کیا آئی ماں دا مرتبہ میری ملت دے پڑھے لکھے نوجوانوں میں ممبر رسول تے بیٹھا میں نو قسم ممبر والے رسول دی میں نہ چیز دے مطابق نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے کو مرتبہ تے مقام ملے ہے تو اماں دی دعا نہ ملے میں دوبارہ جملہ بولا نبوت اور صحابیت تو بعد جتنے بھی مراتب نے انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے مرتبے ملتے نہیں میں کہنا اے چاہنا ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے بھی مراتب نے دیکھو نا صحابی تو بعد تابعی دا مقام ہوتا ہے تے تابعین دے جڑے سردار نے نا سید التابعین جنہاں نو کیا جاتا خیر التابعین جنہاں نو کیا جاتا او حضرت خواجہ اویس کرنی نے تے نبی کریم کو لو پوچھا گیا حضور خواجہ ویسے کرنی نے مقام کتھوں لینے تے حضور نے یہ نہیں فرمایا عبادت نہ فرمایا ماں دی خدمت دی وجہ تو لے پتہ چلیا ماں دی خدمت بندے نو اس مقام تے پہنچان دی جتھے مصلی دیاں عبادتاں نہیں پہنچان دی رب کعبہ دی قسم اٹھا کے کرنا مصلی تے جڑیاں عبادتاں کر کے بندے دیاں منزلاں طے نہیں نہ ہوندیاں او ماں دی ایک دعا نال ہو جاندیاں بخارا شہر دے اندر ایک نوجوان بچی دی شادی ہوئی ہر عورت دی طرح انہیں بھی رات میں جاگ کے اٹھ کے دعا کی تھی عرض کی تھی ربا میں نے ایک پتر دے ہوئے سے ایک پتران دی ڈاڑی ہوندی تو سی تے امی ابو دے اگے اکھیاں کڑ کے ویکھ تے اچھا بولے نے پر تینوں کی پتا وے تیرے جمع تو پہلے تیری امی نے تیرے لئے کنیاں کو دعاواں کی سی تینوں کی پتا وے تیرا باپ تیرے واسطے کنے کے درباراں تے گیا سی اس بچی دعا کی تھی یا اللہ میں نے ایک پتر دے دے سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اس بچی دعا کی تھی تیرد کر دی یا اللہ کدے پتر دے میں تے او دا نام محمد رکھا گیا تے تیرے محمد دے دین دا عالم بنا جنہ دے گھر اولاد نہیں نا او آج ایتھے بیٹھے ایتھے ملاد دی محفل چلے نیت کر کے اٹھو کہ یا اللہ میں 7 جمعہ راتاں لگاتار تیرے نبی دا ملاد مناواں گا گھر چ بیٹھ کے گھر دے افراد بیٹھ کے کوئی میٹھی چیز رکھ کے 7 جمعہ راتاں لگاتار نبی پاک دا ملاد گھر دے فرد بیٹھ کے مناؤ تے نیت کر لو اللہ پتر دے گا تے نام محمد رکھاں گا لو اللہ ضرور پتر عطا کر دے گا اور میری زندگی دے بے شمار تجربے اس تو پہلے گزر چکے نے جڑیاں منوں مبارکہ لوگ آ کے دیتی ہے جے اللہ نے تہاڈی اس گل سنی تے اللہ نے سانو پتر عطا کر دتا اس بچی بھی عرض کیتی اللہ پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دا میلاد مناواں گے اس نام دا رب نو حیا ہی بڑا اللہ سونا جا پتر دے دیتا ماں بڑے چاواں نال پئی پالے پتر جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں غور کیتا کہ یہ ٹھوکرا کھا کھا کے ڈگ دا بڑا ہے ماں نے غور کیتا تے ماں دا تے کلیجہ ہی پھٹ گیا کیوں بچے تے اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں پتر پیدائشی نبی نہ پیدا ہویا ماں نے مصلی بچھا لے سجدے جرو کے کہن لگی میں میدانی سی منگی آؤ
تے رو کے کہن لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی آنکھاں دا نور دے دے تے رو کے کہن لگی اللہ میں تے منگیا سی پتر دینے گا تیرے نبی دے دین دا عالی بناواں گی ایک اکھا تو نبی نہ ہے نور ہی کوئی نہیں ساری زندگی ٹھوکراں کھا کے ڈگدا رہے گا کہن لگی ربا میرے پتر دی آنکھاں دا نور دے دے پتہ نہیں کس درد نال ماں روئی ماں دی روندیا روندیا سجدے جی اکھ لگی گئی ایک سونا جا بابا خواب دی اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیری دعا قبول کر لئی ہے پتر دی آنکھاں دا نور دے دیتا ہے ماں نے اٹھ کے بیٹھے پتر دی آنکھاں دا نور آ گیا اے اوہی پتر ہے جنہوں نبی دی چھیر اس زبانی آدھے جنہوں دنیا امام بخاری کے بھی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ. جنہوں دنیا جو امام بخاری آخر ایتے نبی نہ پیدا ہوئے پتہ چلیا پاویں تابعین دا امام ہوئے تے پاویں محدثین دا امام ہوئے پچھے دعاواں ماں دیا بولو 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 سبحان اللہ پچھے دعاواں ماں دیا پر ماں دی شان سن کے اے نہیں کہ ابو نو دھکے مارنے شروع کر دیا میں ایک کوئی جملے تو انہوں باپ دی ساری شان سنا دے توجہ ہے ایک بار اچھا سبحان اللہ بولو میں پتہ لگے میں جاگ دینا گل پہ کر تو آڈے شیخ پورا دے اندر کیڑی کوئی کنال چھوٹی کوئی یقیناً کوئی بہت بڑی سوسائٹی ہوئے گی نا بہت بڑی کوئی جتھے مکان لوگ کٹھیاں خریدے دے ہونگے لوگ مکان بنا دے ہونگے کوئی بڑی اچھی ساری کوئی سٹی ہاؤسنگ سوسائٹی بھی ہوئے گی یا انج کبو یا انج کہہ لما اے لاہور دیا چیوچ یا لاہور چلے جاؤ تے بیریا ٹاؤن جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے نا وہ بندہ کڈا امیر ہوندہ ہے کروڑا روپے دا مالک کیوں او دا 10 مرلے دا پلاٹ بیریا ٹاؤن ہے منو سچی دا سو جدہ بیریا ٹاؤن 10 مرلے دا پلاٹ ہوئے او بڑا امیر ہوندہ ہے او مائی کنی کو امیر ہوئے گی جدہ قدمہ تھلے ساری جنت ہے الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ دے نیچے بے اور جدہ 10 مرلے دا لاہور پلاٹ ہوئے او نہیں مانتے جدہ قدمہ تھلے ساری جنت ہوئے او مائی کی نہیں کمی ہے پر کدے خور کیتا جی جیڑی مائی دے قدمہ تھلے جنت ایڈی امیر مائی او ساری زندگی ساڑی ماں ساڑے کپڑے ابو دے دوے او یار روٹی ساڑے ابو دی پکاوے کپڑے ساڑے ابو دے استری کرے جتی ساڑے ابو دی پالش کرے خدمتہ ساڑے ابو دیاں کرے تے امی اپنے شوہر دی خدمت کر کے تے اپنے مقدران تے ناز بھی کرے کہ میں اپنے شوہر دی خدمت کر رہی ہوں شیخ پورو والے میں سچی دسے ہو او یار جیڑے بابے دی ماں بھی خدمتاں کر دیو بابے دی کی نہیں کشان ہوئے گی اپنے قدمہ تھلے جنت تے جتی بابے دی کرے پالش ہائے ہائے پتہ لگیا تیری میری جنت ساڑی ماما کو لے پر ساڑی امی دی جنت ساڑے ابو کو لے جے امی نے ابو کو جنت لئی نا تے پترانو کتھو دے نہیں سے تو جتھے اپنی جنت دا عدب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی عدب کرنا جنت ماں دے قدمہ تھلے وے پر حضور نے فرمایا جنت دا مین گیٹ ابو ہے جنت دیا کندہ ٹپ کے تے کسے جانا نہیں ابو والے بوئے چو لگ کے جانا جائے تے جے ابو والا بوئے باندھ ہو گیا تے ماں دے قدمہ والی جنت چکے ہوئے جانا ابو والے دروازے چو گزر کے جانا تو جتھے ماں دے قدم چم دے اس ویلے اٹھ کے ابو دے ہاتھ بھی چمے آ کرو اتنے بڑے اجتماع میں آخری الفاظ عرض کرا دہیہ قلبی والا واقعہ بھی کہنے بار بار میں انشاءاللہ سنا کے آخر تے جاواں مگر میں پیغام دے جاواں میرے نبی نے فرمایا جڑا میری ملت دا نوجوان میرا غلام سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے اے نہیں آکھیا ابو دے قدم دبابے ابو جی دا ہاتھ چمے ابو دے پیسے جیبے چ ڈالے ابو جی تہاڈا پورے دن دا خرچہ ہے نہیں
اتنے تکلف نہیں. میرے نبی نے بس فرمایا کہ جڑا سویرے اٹھے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے. اے حاجی جانے نے انشاءاللہ اللہ کرے سی سارے جائیے. اے جدو آمن نہ تے لاہور ایئرپورٹ تے ٹر جائیو تے حاجی صاحب جدو اترن جہاز تو تے پوچھو حاجی صاحب مبارک ہوئے اے سرٹیفکیٹ تے سند دیو جڑا سعودی عرب والے دیتا ہے کہ حاجی صاحب تو بڑے لکھن روپے خرچ کیتے نے اتھے گرمی وچ پہاڑاں تے دوڑاں لگا کے چلیو تے اے سرٹیفکیٹ تے سند دیتی ہے کہ تہاڈا حج قبول ہو گیا ہے. حاجی صاحب کہن گے کوئی گارنٹی نہیں, کوئی سرٹیفکیٹ نہیں, کوئی سند نہیں, قبول ہے کہ نہیں اے رب نو پتہ جی. پتہ لگ گیا کعبے گیا حج کر کے آ جاویں گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں. پر میرے نبی فرمایا آجا محمد تو گارنٹی لے لے. فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دیا کر رب قبول حج دا ثواب عطا کرے گا. ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب. ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب. بارو آواز ہے یا رسول اللہ جڑا ابو نو روز 4 واری ویکھے میرے آقا اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو. فرمایا میرے رب دے گھر کوئی گھٹ ہے. فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے تو کرتے صحیح. انہاں نو رون نہ دیں. ماں پیاں دا گستاخ ہوے جدی وجہ تو ماں تے ابو دی اکھے چ اتھرو آ جائے اوہی ماں پیاں دا گستاخ ہے. تے حضور نے فرمایا جڑا ماں پیاں دا گستاخ ہوے گا قیامت نو جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا. اتنی دور ہوے گا جنت. لو بھائی آخر تے نوجوان کہہ رہے نے سانو حضرت داعیہ قلبی والا واقعہ سنا دیو. جی جاگ دیو تو سنا دے ماں. اچھا جا ہاتھوں کے بولو سبحان اللہ. میں تقریرہ ہی نہیں صرف کیتیاں میں الحمدللہ ویکھ لو علامہ سفیان آسی صاحب اور انہاں ورگے تے نہیں چلو ایک ماشاءاللہ کیا بات ہے نا انہاں دی تے بے شمار شاگرد پورے پاکستان پوری دنیا چ بلکہ علامہ سفیان آسی صاحب تواڈے شیخ پورا دے اندر بہت پیارا شیش محل محلے دے اندر جامعہ بنایا مدرسہ بنایا جدا نام رکھا جامعۃ الادارۃ المجتبی. اوتھے کنے بچے رہ گئے ماشاءاللہ 42 بچے اوتے قرآن مجید حفظ کر رہے ہیں. پرسوں دستار بندی بھی ہوئی محفل قرات بھی ہوئی بہت خوبصورت. مصر تو قاری بلائے انڈونیشیا افریقہ اور مصر دے قاری آئے. بہترین جامعہ ادارۃ المجتبی بنایا ہے. تعاون بھی کرنا ہے تے بچے بھی ایک بچہ اپنے گھر چو حافظ قرآن بناؤ. نہیں تو داتا صاحب راتی 4 بجے جا کے ویکھ لو جڑے قرآن پڑھ دے گئے جو انہاں دی قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے. جے تو چاہنا تیری قبر تے قرآن پڑھیا جاوے اپنی اولاد چو ایک بچہ نبی پاک دے دین لی وقف کر دیو. ایک نو ڈاکٹر بنا دیو, انجینئر بنا دیو, باہر بھیج دیو, جو مرضی کر لو پر ایک حافظ قرآن تے عالم دین بنا جاؤ تے پھر قیامت نو ونڈ کر کے ویکھ لیا جے تینوں فائدہ کیدا ہویا. او آخر تے میں گل کر کے اجازت چاہاں. حضور علیہ السلام نے نوجوان ملے جے دا نام داعیہ قلبی. اتنا حسین ہے کہ علامہ بدر الدین عینی فرماتے نے چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. شیخ محقق فرماتے نے کہ عورتاں دروازے پیچھے چھپ کے سارا دن ادھر رستہ اڑیک دیا سن کے کدو گزرے تے ویکھ لے. اتنا حسین 700 افراد قبیلے دا سردار رات نو نبی کا پاک نے دے واسطے دعا کی تھی اللہم ارزق الاسلام داعیۃ قلبی. عرض کی تھی اللہ ایڈا سونا بنائے جو دوزخ چ ساڑن نہیں بنائے انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دوں. رات دعا کی تھی صبح داعیہ قلبی روندے ہی آگے. عرض کی تھی سونیا میں نو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجا. میرے نبی نے اللہ دی وحدانیت الوہیت اپنی ختم نبوت دا کلام سنایا. داعیہ قلبی عرض کی تھی میں کلمات پڑھ لماں مگر میں گناہ پڑھے کتنے رب نے معافی نہیں کرنا. میرے کریم نے فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نے اگریمنٹ جڑا میرا ہو جڑا وہ کچھ نہیں کہتا. انہیں کلمہ پڑھیا تو پھر رونے. میرے کریم نے فرما کیوں رونا. عرض کی تھی ایک گناہ یاد تیرے رب نے سونے اور معاف نہیں کرنا. فرما وہ بھی سونا. عرض کی تھی میں سونے اس قبیلے دا سرداراں کہ اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے تے میں اپنے قبیلے دیئے 70 بچیاں زندہ دفن کرایا. آج بھی کئی معاشرے چ لوگ ظالم ایسے نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یا کے بعد ہی گرے ہوں نا تے کہندے بڑا افسوس ہویا تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. اور ظالمات اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ہے.
قرآن مجید وچ اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں جنوں چاہاں بیٹے دیواں۔ اللہ نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا۔ داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں اپنے قبیلے دیاں دفن کر آیا، میرے نبی زاروں کے تعارف پہ جبریل آکے عرض کی تھی انہوں کہہ دیو سونے پچھلے دی معافی تے آئندہ نہ کری۔ پھر رو رہے فرما ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی اج بھی کو گناہ یاد ہے اللہ او نہیں معاف کرنا، فرما او بھی سنا۔ عرض کی تھی سید عالم میرے گھر بچی بچے دی ولادت دا بیلا سی، میں ہندوستان دے کسی دور دراز ملک چ کئی سال تجارت لی جا رہا تے بی بی نو کہہ کے گیا پتر ہویا تے پالمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد آکے میں گھر دا دروازہ کھڑکایا تے کہ چھوٹی جی بچی دروازہ کھولے تے میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ دھیاں والے بیٹھے انہاں دھیاں نو پیواں تے بڑے مانوں دے جے عید آوے گی تے ویکھو ویر جوان بھی ہوں نا تے بہنا ویراں کو عید تے کپڑے نہیں مانگ دیاں، بڑے ابو نو کہہ دیاں ابو جی میں نو کپڑے لے دیو، کیونکہ دیاں دا مان باپ اتنے انہوں نے پتا ہوندہ ہے ویر انکار کر لیں دینے باپ دیاں نو نہیں۔ اج بھی کو بھائی اپنی بہن نو جھڑک مارے تے وڈیرا جب بابا اٹھ کے کہتا ہو نا جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو آجے جوندہ ہے۔ اس ویلے دیاں دل چکے دیاں ربا میرا پیو جوندہ ہی رہے۔ یا قلبی عرض کی تھی سونے جب میں بچی نو پوچھے نا کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی میں سے گھر دے مالک دی بیٹی عرض کی تھی سونے میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ماں تسی 2-4 مہینے کے لیے باہر گزار کے آؤ تے ویکھو گھر آؤ نا تے بچے چمٹ جاندے نے، بچے اپنے باپ دی گودی چکے ہی دن نہیں اتر دے کہ ابو جی کدھر پھر نہ ٹر جامن۔ وہ بچی نو خورے کنے کوئی چاہ سن میرے ابو نے سالہ دے بعد ہونا میں نو پہلی باری ویکھنا ہے، ابو جوڑے لے کے آنگے کھلونے لے کے آنگے۔ وہ دی ماں کہندی سی آن نان کے چلیے تے کہندی سی نہیں ابو آنگے تے ابو نہ جاواں گی۔ انہیں خورے باپ دیا کنیاں کو دیکھا کتنیاں کنے کوئی چاہ سنو سنو کہہ لگی میں سے گھر دے مالک دی بیٹی ہے۔ عرض کی تھی سونیا میرے لباں جو نکل گیا گھر دا مالک تے میں سے گھر دا مالک۔ عرض کی تھی کملی والے نیا کھا بچی نے میری لتاں نو جب تا مار لے آؤ رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے دیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کی تھی سونے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے، اُدھی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری نا تیری بیٹی بھی اپنی ماں بھی جان ہے۔ عرض کی تھی سونے بچی دی صورت میرے ناول مل دی ہے، اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل جیتا بیٹی نو سنسے نو لگا لواؤ۔ پھر خیال آیا لوگاں اکھنا ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سیسے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یقینو تیار کر انہوں دفن کرے آؤں کوئی میں نو بیٹی دوا بنایا کہ کہنے لگی ودائیا ماری نا یدی ماں مر جائے گی بڑے چامانل پال دی رہی ہوں۔ عرض کی تھی سونیا بی بی نو تھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ وہ بیٹی راؤ چو میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کہنے لگی بابا اتنے ٹر گیا سے میں تے دیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں کہ بابا آ گیا ہے جوڑے لے کے نہیں آیا آجا بتاؤ میں نو جوڑے لے دے بابا کھلونے لے دے آجا نان کے جلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دہی نہیں انہوں میرے آمد چاہ چھڑے ہوئے نے عرض کی تھی سونیا جنگلے آیا بچی نو دپے بٹا جو دی قبر کھود رہے آؤ وہ بچی اپنے دوپٹے نہول میرا بستی لزاب کر دی ہے میں نو پانی پھیلا دی ہے
نالے کہندی ہے بابا چھویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نال بول دائی نہیں کملی بالیا قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو تھکا مارے بچی دیاں چیخ نکل گئی میں مٹی پاندا رہا نے نکل کے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راہ ویکھدی رہی ہوں بابا مرینا میں تے دل واجہ ماردی رہی ہوں بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں کھلونے بھی نہیں ہوگی بابا مرینا میں جوڑے بھی نہیں ہوگی بابا مرینا میں لان کے بھی نہیں جاندی عرض کی تھی سونیا ترسنا آیا میں مٹی باندھا رہے ہو بابا بابا کھندی رہی سونے آج بھی رات نو لے دینا کرنا چاہتیاں بابا بابا دیاں بازائیوں دیانے عرض کی تھی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے نے کہن لگی بابا اے بھی نہیں جاندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترسنا آیا میں مٹی باندھا رہے آؤ سری ویلے آؤ سوان والے ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں دیاں نو پیدا ہی کیوں کرنا کدو تک مردیاں رہا گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کے بیٹیاں نو سینے لال لانا ہے کہن لگی بھی آنے والے آؤ ذرا جلدی آ جا دیاں مر چلیانی عرض کی تھی سونیا بچی دفن ہو گئی تیرے آقا نار ہے سرکار دی داڑھی مبارک کرے ہو گئی صحابہ داڑھوں مار کے رو رہے صحابہ نے فرمایا دایا چپ کر جاؤ کیوں پہ نبی رلانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس دھی گل سنا جڑی میری آؤں کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنا میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے نبی فرمایا سنو جنہوں رب دو بیٹیاں دے بے ایک حدیث فرمایا تین بیٹیاں ایک حدیث فرمایا دو بہنہ دے بے فرمایا میری سنت سمجھ کے بہن سے بیٹی نے پال کے جوان کر کے انہیں شادی کرے وہ جنت جو میرے اتنا قریب ہوئے گا جو میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوں دی